پیرا مہربانی کر میری اولاد کہنی رب کرے اولاد تک ہن دے لجپال نبی دے غلامو حضرت پیر بہاول حق زکریا ملتانی جڑا یہ گال سنی نے آپ کی سر تلے چکیتے نے حضور دے غلامو آپ اکھی پٹ دے دے سے لیکن اللہ والے اکھی نوٹ دے دے سبحان اللہ بہاول حق زکریا ملتانی سے اکھی نوٹ بیٹھن تے سر تلے چکیتے نے تھوڑی دیر مراقبہ کیتے نے مراقبہ کرتے والا سر اٹھے اٹھائے نے فرمائے نے بی بی تیرے مقدر اولاد تک ہے نہیں بی بی تیرے نصیب اولاد تک ہے نہیں بی بی رو دی تے باہر ولی گئی ہے اور باہر آئی ہے تو ویندی پی واپس جو آئی ہم پیر کرے جو ایسا پیر سے کنو دعا کرے ایسا رب اولاد دے رہے سے لیکن ہن پیر بھی جواب دے دیتے میرا تئی ہو جا نصیب بھیڑا ہے تمہیں کو اولاد نہ ملی ہن رو دی ویندی ہے تے اگو حضرت بہاول حق زکریا ملتانی دے پوترن جنہاں دا شاہ رکن عالم ہے چھوٹی جہی عمر ہے تے پالے نال کھیت دے ودن حضور دے غلاموں تے جتھے نے جو بی بی آئیے میرے دادے کنے تے روندی ویندی ہے بھج دے ہیں نا کو ولن آکھنے بی بی اتھا تے جڑا روندا آندے تے کھل دے دا لجپال نبی دی ذات پاک دے غلاموں میرے میٹھے مدنی سرکار دے غلاموں شاہ رکن عالم چھوٹی جی عمر ہے بالکل معصوم جے بچے نوں پالے نال کھیڈ دے ودے ہاں اکو ملے آکھنے بی بی اے دوستان تے ہر روزہ کھل دے ویندا لیکن تو جڑا ایامی کھل دیا نیامی ہوے دی پئی رو دی ویندی تے ساتھ سی ماجرا کیا ہے اج او سونا پیرا کیا پوچھ دی کھل دی اے واسطے آئی ہم خوش اے واسطے تھی آئی ہم تو میری اولاد کہنی میں کھم ویندی پیا اللہ دے ولی کرے دعا مگوے سان اللہ کرے میں کو اولاد گھنتے سے لیکن آئی ہم خوش تھی تے جو آج اولاد گھنتے سان لیکن تیرے دادے سینے جواب دے دیتے جو بی بی تیرے مقدر اولاد کہنی بل شاہ رکن عالم بالکل چھوٹی جی عمر ہے معصوم ہے آپ نے فرمایا بی بی جرا میرے دادے تے کوئی عذاب کیتی ہے ولتے کو کیا جواب دیتے کوئی ولدی دیتی ہے آدھے پیرا کیا ولدی دے وہاں جرا صحیح آکھے میں لوح محفوظ دے تے دے گی دن تیرے نصیب اولاد کہنی اور تیرے مقدر اولاد کہنی مہر جواب کیا دے وہاں آپ نے فرمایا بی بی موجی نہ تھی میں تے کو جواب سکھینا ولا ولون میرے دادے کنے جی میں آکھا اوہ وانتے سوال کرے چھوٹی جی عمر بالکل معصوم جی آپ نے فرمایا میں تے کو سکھے نہ جواب لیکن ایک گال ہے میرا نام نسینا جو بے کو منہ سکھائے ایک گال سن گئے لجپال نبی دے غلاموں شاہ رکن عالم سی چھوٹی عمر فرمایا بی بی خیال کریں اور میرا نام نسامی جو میں کو ہو بھیجے آپ بی بی سونا دیے ٹھیک ہے میں کہنا نسے سا سونا پیرا نسو میں کیا کھاون آپ نے فرمایا بی بی ولا ولون میرے دادے کنے آنکھ سونا مہربانی کرو دعا منگو میں کو اولاد کھلا دو تے میرا دادا تے کو ولا اوہی لفظ علیہ سے آنکھ سے بی بی تیرے نصیب اولاد کہنی تیرے مقدر اولاد کہنی تیرا ایہا گال کرے تو آنکھی سونا پیرا اگر مقدر جو ہوئے ہاں تا گھر بیٹھے میں کو مل ونجے ہاں اور مقدر جو کہنا ہے دیمس تے تک کرے تو رہیا اور تو جو اللہ کا ولی ہے اگر میرا نصیب کہنی مہربانی کر میرا نصیب بڑھوا جا میں کو اولاد گھنا دے لجپال نبی دے غلاموں جرا یہ گال شاہ رکن عالم سے سکھائیے بی بی کو بی بی واپس ملیے اللہ دے ولی بہاول حق زکریا ملتانی دے کو آپ بیٹھے ہاں تے بی بی ولا بھلائیے آدھے میرا سونا پیرا مہربانی کر اولاد کہنی میں کو رب کنے اولاد گھرا دے جرا پیر بہاول حق زکریا ملتانی یا گال سنیے آپ میرے فرمایا بی بی تکو ہونے دا کہ میں تیرے مقدر چ اولاد کہنی تیرے نصیب چ اولاد کہنی او بی بی بول پئیے ادے پیرا اگر مقدر چ ہوئے ہاں اگر نصیب چ ہوئے ہاں میں کو گھر میں تھے اولاد مل بنے ہاں دیکھنے آونا بھی کہنا پوے ہاں اگر میرا نصیب ٹھیک کہنی تو ٹھیک فرما چا میں کو اولاد گھن دے جنہا بہاول حق زکریا ملتانی
یہ گال سنیے آپ نے فرمایا اچھا بی بی میں رہے فرمایا یہ تو چھوٹا تو گال ہی وجہ کرے نہ بیٹھے فرمایا ہے تو جان چھوٹا تے گال ہی والا وجہ کرے نہ کھڑے بی بی دا سایہ بھی کہنی لجپال نبی دے غلام اللہ دے ولی دی شان دیکھو آپ کو دا سایہ بھی وہ بی بی کہنی جو میں کو کہیں بھیجے لجپال نبی دے غلام لیکن اللہ دا ولی پہلے سمجھ گئے آپ نے فرمایا ہے تو چھوٹا تے گال ہی وجہ کرے نہ بیٹھے اچھا چلو پائے والا فرمایا آپ جلال دے وچ آ گئے رب دی بارگاہ چ دعا منگی نے دعا منگ کری تے والا آپ نے فرمایا بی بی بن اللہ تے کو اولاد دے سے بھی سات دیسی ستی پوتر اللہ دے ولی دی شان ہے نگاہ ولی میں وہ تاثیر دیکھی بدل بھی ہزاروں کی تقدیر دیکھی لجپال نبی دے غلاموں فرما اللہ دا ولی ہوئے فرما تقدیر بھی بدالنے نہ رہے تو لجپال نبی دے غلاموں میرے میٹھے مدنی سرکار دے غلاموں وہ مشہور گال کہنا سنی بیٹھے کہ لجپال نبی دے غلاموں حضرت بایزید بستامی رحمت اللہ علیہ آپ دے کول آپ دے علاقے دے وچ ایک فاحش عورت آ گئی آتے ادا کھول دی تو حضور دے غلاموں بڑے لوگ گمراہ تھے وجن غلط کاری والے پاسے وجن پہ بڑے نیک لوگ ہم نہ کٹھے تھی تے حضرت بایزید بستامی رحمت اللہ علیہ دے کول آ گئے اجن اللہ دا ولی تو بھی ہوے تے ایویں کم تھی تو بھی موجود بیٹھا ہوئے تے تیرے علاقے میں غلط کم پہ تھی آپ نے فرمایا اچھا جیا سونا آپ نے فرمایا چلو واپس وجو مجھے نہ تھیو میں نہ بندوبست آپ کرے حضرت بایزید بستامی رحمت اللہ علیہ شام تھئیے مسلح نال چچاتے نے لوٹا نال چچاتے نے اللہ دا ولی آتے ہو فاحشہ عورت دے دروازے دے ہوتے نا اپنا مسلح بچھا دے رب دی نماز شروع کر لیتی ہے یہ کچھ سمجھ آتی پھر سبحان اللہ اچھی آواز میں یہ گال کرتے انشاءاللہ ختم شریف پڑھتے سے لیکن سبحان اللہ اچھی آواز اور مسلمانوں اقبال نبی نظام پاک غلاموں اللہ بولی حضرت بایزید بستامی رحمت اللہ علیہ مسلح وچ کھڑے نماز کھڑے پڑھدے جڑا غلط ارادے نال آوے ہاں او فاحشہ عورت نال ملاقات کرن واسطے اللہ دے ولی کو دیکھ کر تے واپس ہویا ونجے ہاں حضور دے غلاموں بڑی دیر تھی گئی ہے او فاحشہ عورت اپنے مکرانے کو پیچھے سے ونجو اج کیا وجہ ہے اج کوئی میرے گھر وچ نہیں پیاندا دیکھو تصحیح ماجرا کیا ہے ان مکرانیاں جو ہیں کیا نہیں نے حضرت بایزید بستامی رحمت اللہ علیہ مسلح بھی ٹھیک ہے رب دی نماز کھڑے پڑ جائے مانتے انہوں اور فاحشہ عورت کو خبر دیتی ہے جو آج تیرے دروازے دیتے بایزید بستامی رحمت اللہ علیہ مسلح بھی ٹھیک ہے رب دی عبادت کھڑا کرے نے او بی بی جری آئی گناہگار فاحشہ آدھی اپنے مکرانے کو ونجو اللہ دے ولی کو آکھو اگر اللہ اللہ کر رہی تم مسجد جوان کر تو فاحشہ دا گھر ہے اوے بدکار عورت گھر ہے اتھا تیرا کیا کم ہے تو مسلح جا مسجد جوان اچھا جنا اور نکرانے آگے حضرت بایزید بستامی رحمت اللہ علیہ کو آکھنے آپ نے فرمایا کہنا میں ہی عورت نال ملاقات کرا واسطے آیا بیٹھا میں کو مل سا انہاں جہیا گال سنیے نکرانے وجہ خبر دیتی ہے اور فاحشہ فقیر کو آگ میں تو اتنے پیسے گن دیا بات وچ ملاقات کرے دیا اللہ دے ولی نے فرمایا میں اتنے پیسے دے سا لیکن ملاقات ضرور کرے سا حضور کے غلاموں حضرت بایزید بستامی رحمت اللہ علیہ پیسے ادا کر دیتے اور اتنا فاحشہ عورت گھن دی ہے آپ سارے پیسے دے دیتے لجپال نبی دے غلاموں کون نکرانے گھن گنا کو اندر کمرے دے میرا اللہ دا ولی گھر دے اندر پہنچے وجہ کری دیو فاحشہ عورت کو دے میں ہم پیسے ادا کر دیتے ہوں تو میری ملک تھی گئی میں جیویں اکساں اوے کرے سی ادھی سونا ٹھیک ہے آپ نے فرمایا ہو جلدی کر ون غسل کرا غسل کروائے نے فرمایا کپڑے بے بتانا اور کپڑے بے بتالے رس فرمایا آمد کو وضو سکھینا وضو ہی کر آپ نے بی بی کو وضو سکھائے وضو مکمل کرنے بعد آپ نے مسلح چلے جائے فرمایا آج جی میں نماز پڑھا تو رب دی نماز شروع کر دے
سنو میں تو نماز ہم نہیں کہنی آپ نے فرمایا کوئی مسئلہ نہیں جی میں پڑھتا ہوں تو میں پڑھ دیا اللہ جی پاک نبی دے غلاموں اللہ دے ولی ہے مصلی بھی چھنے حضور دے غلاموں تکبیر شروع تھی گئی ہے آپ ہاتھ بد کی دینے سنا پڑھیے نے او بی بی ہاتھ بد